دے گیا اللہ اکبر جب تک تو کار نہیں آوے گا تیری ماں نو تیری جناب والا ٹینشن لگی رہے گی تیرے باپ نو تیری پریشانی لگی رہے گی تے میں جے نوجواناں نو پیغام دینا چاہنا نوجوانا کبھی تو شام لیٹ ہو جائے تو کیا کرنا گا تیرا باپ تینوں بار بار کال کرتا ہے بیٹا تو نے میرے کول آیا کر کیوں نہیں آیا بار بار تیرا باپ تینوں کالا کرتا ہے اللہ دی قسم کوئی نہیں تے کالا کردا کسی نوں بھی فکرا نہیں تیریاں فکرا تیرے ماں باپ نوں تیریاں اگر اج ماں باپ زندہ نے ماں باپ دی خدمت کر لے اگر اج ماں باپ زندہ نے ماں باپ دی عزت کر لے کہ ماں باپ تو بڑا دنیا کے اندر مخلص کوئی نہیں میں کا کرنا وا اللہ دی قسم دنیا پوری کے اندر کوئی بندہ اتنا مخلص نہیں کوئی رشتہ اتنا مخلص نہیں نہ بھراواں دا رشتہ اتنا مخلص ہے نہ بیویاں سجنا دا اتنا مخلص ہے جتنا رشتہ ماں باپ کا مخلص ہے اس واسطے میرے قدر کر ماں باپ دی اللہ اکبر پھر میں کیوں نہ کرنا جاواں میرے دل کے اندر جوڑے آ گئے ذہن کے اندر پڑھ جاواں عظمت والدین شان والدین اللہ اکبر اللہ کتنا عزت کیتیاں ماں باپ دیاں اللہ انہاں بڑا مقام عطا کرے گا اللہ اکبر اللہ سنے ہم نے نا ماں باپ جنت دو میں ماں باپ جنت دو میں اے پاک نبی فرما گئے ماں باپ جنت دو میں ماں باپ جنت دو میں اے پاک نبی فرما گئے خدمت کی بیجنا جنت او پا گئے ماں باپ جنت دو میں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفا ماں کر لے جیندیاں نال وفا ماں کر لے اج ماں باپ زندہ نے خدمت کر لے اللہ اکبر اللہ ماں باپ زندہ ہوندے نے تے جناب والا کبھی 100 روپیہ باپ نو خوشی دے نال نہیں دتا تے جناب باپ ٹر گیا تے لوکاں نو مخان واسطے جناب والا دیگاں چڑھا دتیاں لوکاں نو مخان واسطے دیگاں چڑھا دتیاں فیملیاں نو اکٹھا کر لیا لوکاں نو جمع کر لیا اور باپ زندہ سی تے خدمت نہیں کیتی باپ 100 200 درسدا رہندا کدی دتا نہیں سی تے اج باپ ٹر گیا لوکاں نو مخان واسطے دیگاں چڑھا رہا ہے نہ میریا اس باپ دا تینوں دنیا دے اندر بھی اللہ سزا دے
پھر اللہ پاک نے حافظ قرآن بھی بنایا، پھر اللہ پاک نے قاری القرآن بھی بنایا، پھر اللہ پاک نے عالم دین بھی بنایا، پھر اللہ پاک نے محدث الاسد بھی بنایا، پھر اللہ پاک نے محقق بھی بنایا، پھر اللہ پاک نے امام بھی بنا دیتا۔ اللہ کو اکبر، اللہ اس واسطے بھی دیا ماں باپ کی عزت کرنا، اللہ کو اکبر، اللہ ماں باپ کا احترام کر، ماں باپ کی عزت کر، پھر میں کیوں نہ کندھا جمع کرنا پڑے گا۔ اللہ کو اکبر، اللہ ماں باپ کی شان ہے، ماں باپ کا مقام ہے، ماں باپ کی عزت ہے۔ اللہ کو اکبر، اللہ سن عمر درازی دا، عمر درازی دا، تینوں رازم دس جاواں، عمر درازی دا، تینوں رازم دس جاواں، ماں باپ نو راضی کر، ماں باپ نو راضی کر، تیریاں وٹ جانن ساواں، عمر درازی دا۔ پھر میں کیوں نہ کندھا جاواں، اج میں جدوں جناب والا اپنے گھر دے اندر جدوں جانا، جدوں میں اپنے گھر دے بیڑے دے اندر داخل ہونا، پھر مینوں وہ جملہ یاد آ جاندا ہے، کتنا سونا بیڑا ہے، کتنا سونا اے بیڑا ہے، جتھے ماں باپ دا ڈیرا ہے، کتنا سونا اے بیڑا ہے، جتھے ماں باپ دا ڈیرا ہے، اس بیڑے وچ رہندیاں سدا گھوڑیاں چاواں، عمر درازی دا، تینوں رازم دس جاواں، ماں باپ نو راضی کر، تیریاں وٹ جاون ساواں۔ ماں باپ دا ذکر اللہ پاک نے قرآن پاک کے اندر 5 مقامات تے کیتا ہے۔ اپنے ماں باپ کی عزت کریا کر، اپنے ماں باپ کی قدر کریا کر۔ اللہ کی قسم ہے تو ماں باپ کی عزت کرے گا، قدر کرے گا، احترام کرے گا، انہاں کولوں دعاواں لے گا، اللہ تینوں دنیا دے اندر بھی عزت عطا فرمائے گا تے آخرت دے اندر بھی عطا فرمائے گا۔ کسے کو جان دی لوڑ کوئی نہیں، کسے پیر بابے فقیر عالم کاری دے کو نہیں جان دی لوڑ۔ تینوں کوئی بھی ٹینشن بن گئی ہے، پریشانی بن گئی ہے، باپ دے قدماں چ بیٹھ جا کر۔ میرے نبی فرماندے نے باپ کو کہہ کے دعا کرائی، اللہ تیری دعا رد کرتا ہی۔ نبی پاک نے فرمایا اپنے باپ نو کہہ کے دعا کرایا کر، ابو مینوں پریشانی ہے، ابو میرے واسطے دعا کر۔ نبی فرماندے نے تیرا باپ تیرے واسطے دعا کرے گا، رب نو قبول فرما لے گا۔ اس واسطے باپ دے قدماں دے اندر بیٹھ جا کر، انہوں دبایا کر، اودے پیر نپیا کر، اون تو کولوں دعاواں لیا کر۔ اس طرح اپنی ماں دے قدماں دے اندر بیٹھا کر، اے جیے جے تو دعاواں والا بٹن دبا دیتا ہے۔ میرے اللہ پاک دے کولوں دعا ہے، میں جو کچھ بیان کیتا ہے تساں سنیا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اصل وچ اس موضوع دی سانوں ضرورت ہے، لوگ کیونکہ اپنے ماں باپ کی عزت نہیں کرتے، قدر نہیں کرتے، اس واسطے مینوں کافی ساتھیاں نے کہا بھی سی میں اس موضوع تے تہاڈے سامنے گفتگو کیتی ہے۔ اللہ پاک دے کولوں میری دعا ہے میں جو کچھ بیان کیتا تساں سنیا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔